الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كان أبوهما صالحا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام جس پاسے میں ٹر جاواں جس پاسے میں ٹر جاواں سرکار نظر رکھ دے. میں عرض کردہ جاواں کہ سادات پاک اور علماء کرام اور بزرگ جتنے بھی تشریف فرماؤ میرے سر دا تاج و میرے نال پڑھنا یا میری گفتگو کو بولنا فرض واجب کوئی نہیں نہ میں بزرگاں نو کیا نہ سادات پاک دی بارگاہ نہ میرا علماء دے نال کوئی مطالبہ ہے لیکن ایک گل ضرور عرض کرانگا کہ نوکری انہوں کہیں دے کہ جدو مالکان دا ذکر چھڑے تے بندے دا وجود بھی پتھر دا ہو جائے تو زبان بھی پتھر دی ہو جائے انہوں حضور دا غلام نہیں کہیں دے اور نہ ایدنال کوئی غلمی ظاہر محبت ہوندہ ہے. نوکر ہو بے جدے سامنے ہو دے مالکان دا نام لے آ جائے تو دا تن بھی رقص کرے اور دا من بھی رقص کرے. آتا میں صرف نوجوانہ نو کہاں جے خالی نیڑے بے کے ہمیں دوجیاں دا ذوق ہی خراب کرنے تے دو پیر پیچھا ہو جائے جے کسے بولنے والے بندے نو 2 منٹ نیڑے بیٹھ دے جے مہربانی. اور میں دوبارہ پھر عرض کرنے لگا میرا کوئی مطالبہ نہ سادات پاک نہ علماء نہ اور نہ بزرگاں نہ لے جڑے نوجوان بیٹھے ہو جڑا منہ لنگر کھان دیواری کھل سکتا ہے حضور دی عظمت سن کے بھی کھلنا چاہیے. جس پاسے میں ٹر جاواں سرکار نظر رکھ دے بیٹھے نے مدینے وچ دو جگ دی
خبر رکھی دے سانو اس نے دسیا صدیقی ہے ناجس دا سبحان اللہ سانو اس نے دسیا صدیقی ہے ناجس دا او جڑے یار تو وک جاون کوئی شیوی نہ گھر رکھ دے جڑے یار تو وک جاون کوئی شیوی نہ گھر رکھ دے میں جس پاسے بھی ٹر جاواں سرکار نظر ایویں نہ سمجھی مدنی دے غلامانو اے ازلاں دے جوہری نے قدماں چ گوہر رکھ دے سمجھ بیٹھی مدنی دے غلام لو مدنی دے غلام لو مدنی دے غلام اے ازلاں دے جوہری نے اے ازلاں دے جوہری نے قدماں چ گوہر رکھ دے جس پاسے میں ٹر جاواں سرکار نظر رکھ دے پڑھو نا پڑھو سارے نہیں جڑے پڑھ سکتے ہو پڑھو جڑا نہیں پڑھے گا کوئی گناہ نہیں پر حضور دی نعت خدا دی قسم جڑا پڑھے گا ثواب ہے جس پاسے میں ٹر جاواں سرکار اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد صدر ذی وقار گلشن سادات کی بہار فخر السادات پیر طریقت رہبر شریعت حضرت قبلہ پیر سید محمد اویس شاہ صاحب دامت برکاتہم اللہ علیہ
سجادہ نشین دربار عالیہ چشتیہ قاسمیہ چک سیدہ شریف، فخر السادات حضرت قبلہ پیر سید علی حسین ثانی شاہ صاحب دامت برکاتہم اللہ علیہ، آپ نے سادات پاک دا حکم نامہ اس طالب علم تک پہنچایا، بڑی مہربانی فرمائی۔ حضور قبلہ پیر سید شفقات حسین شاہ صاحب، قبلہ پیر سید برکات الحسن شاہ صاحب، پیر سید محسن علی شاہ صاحب اور سادات پاک علماء کرام شرکائے تقریب مقدس، السلام علیکم ورحمت اللہ۔ آج اسی سارے سلطان الاولیاء امام الاولیاء سرتاج اولیاء حضور پیر پٹھان رضی اللہ تعالیٰ عنہ آپ دے عرص پاک اور تاجدار چک سیدہ شریف عاشق رسول فنا فی الشیخ پیر طریقت رہبر شریعت حضور قبلہ پیر سید اشفاق حسین شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ، آپ دے عرص پاک دی نشست دے اندر اسی سارے حاضر ہاں، جس طرح تسی سارے سادات پاک دی غلامی وچ تشریف لے آئے ہو، اسی طرح یہ طالب علم سادات پاک دا ادنا جا غلام ہوں دی حیثیت کے نال میں بھی حاضر ہوں۔ جس طرح سادات پاک دیاں شفقتاں اور محبتاں دی بارش تواڈے تے ہو رہی ہے، اسی طرح سادات پاک دی محبت اور شفقت دی بارش اس طالب علم تے بھی انہاں لجپالاں دی برس دی رہندی ہے۔ میرے واسطے اتنا ہی کافی ہے کہ میں اپنے مالکاں دی گواہی پوان واسطے میں اس آستان پاک تے حاضر ہو گیا، کوئی بوے نہ بوے، سنے نہ سنے، مننے نہ مننے، یہ مقصد ہی نہیں، مقصد ہے روزے اشر اور کچھ نہیں، مالک اتنی تے گواہی دین گے کہ اے او ساڈا غلام ہے جڑا صبح دوپہر شام ساڈے نانے دا ذکر کرتا رہا۔ حضرات ذی وقار، کون کہتا ہے کہ اللہ والے مر گئے، قید سے چھوٹے وہ اپنے گھر گئے، ایتھے رہ کے تے اونا دی نظر ایک حصہ غلامت ہوندی ہے نا، ایک حصہ، اور باقی 9 حصے او دے انوار و تجلیات تک دے اونا دی زندگی گزر جاندی ہے۔ پر اللہ والے جدو قبر وچ جاندے نے پھر ایک حصہ او دے انوار و تجلیات تے 9 حصے اپنے غلامہ تے نظر ہوندی۔ ایک گل سبحان اللہ علی تسی کہہ دیو، ان تسی جتنی دیر تشریف فرماؤ طالب علم حاضر ہے، تسی میں برداشت فرمانا ہے جی، انج کوئی نہیں ہونا کہ تسی کہو کسی علماء واسطے میں اگے عرض کر چکے ہیں، نہیں، نہ میری تقریر علماء واسطے وے نہ سادات پاک واسطے وے، میں تے اپنی گزارشات لے کے حاضر ہویا۔ البتہ میں یہ ضرور کہاں گا، سارے نوجوان تے بول نہیں سکتے، جڑی جوانی بچی سی وہ کوئی موبائل کسے دی لے گیا، کسے دے چوک لے گئے، کسے دے پھٹے لے گئے، آج بولے گا وہی نوجوان جدی آج بھی جوانی رسول اللہ دی عزت دا پیرا پیدا دی ہے، اور ایدے نال بندے دی کوئی پرسنالٹی کٹ دی کوئی نہیں کہ بندہ کہے کہ یار میں سبحان اللہ کہاں گا تو میری کوئی پرسنالٹی جو فرق آ جائے گا۔ خدا دی قسم اٹھا کے کہنا، ایک باری کریم آقا علیہ السلام دی عظمت سن کے
خوش ہو کے بولنا تہاڈا کام ہے، خدا نسلاں نوں بھی قیامت تائیں عزتاں دے تاج پہنا دے۔ حضرت دی وقار حضرت خضر علیہ السلام اور حضرت موسیٰ علیہ نبینا علیہ السلام، یہ دومیں ہستیاں چل دے نا ایک ایسے قبیلے وچ پہنچے۔ توجہ ہے جی، ایک ایسے قبیلے وچ پہنچے کہ جنہ قبیلے والے نوں کسی دی قدر دے نہیں پتا، کسی آئے گئے مہمان دی مہمان نوازی دے نہیں سی پتا، کسی نو پانی پلان دے نہیں سی پتا، کسی نو بٹھان دا نہیں سی پتا، کسی نو کھانا کھلان دا نہیں سی پتا۔ حضرت خضر جڑے بنے اس بستی وچوں گزرے نا حضرت موسیٰ علیہ السلام دے نال، اس بستی دے محلے دی گلی دا ایک مکان وہ دی دیوار ڈگن والی سی، تو حضرت خضر نے این کر کے دیوار نو ہاتھ لایا، دیوار سیدھی کر دیتے۔ اچھا جے سمجھ نہیں آئی تو میں سمجھا دینا، کدے ہاتھاں نال بھی دیواراں سیدھیاں ہوئیاں، پر جدو ہاتھ او دے یاراں دے ہون، اچھا کہو ذرا یار سارے سبحان اللہ۔ مجمع چشتیاں دا اور چادر نو داغدار کیتا جے ذوق دی نو۔ ہاں جی تو میں بات درد کر رہے، آپ نے نا اس طرح ہاتھ لایا تو دیوار سیدھی کیتی تے موسیٰ علیہ السلام غصہ چاہ گئے۔ آپ نے فرمایا انہاں پیایا پانی نہیں، پوچھیا انہاں روٹی دا لقمہ نہیں، کسے کوئی بیٹھک دا دروازہ نہیں کھولیا، تو تسی انہاں دی دیواراں سیدھیاں کر دیو پہ۔ فرمایا میں کی کراں، اے جڑے اس مکان وچ وسدے نا، میں انہاں دی وجہ تو دیوار سیدھی نہیں کیتی، جڑے بچے اس مکان وچ رہندے نے انہاں دا ابا بڑا نیک سی، انہاں دا ابا بولو ذرا یار، انہاں دا ابا بڑا نیک سی، میں اے مکان دی دیوار انہاں دے باپ دی وجہ تو اے سیدھی کر دیتی ہے کہ اے بچے کدرے پیو کوئی نہیں تے کدرے انہاں دے مکان دی دیوار نہ ڈگ پوے۔ اس واقعے نو لمبا کرنا میرا مقصد نہیں، میں ایک بات سمجھانے دی کوشش کر رہے ہیں اپنے نوجوان ساتھیاں نو۔ پتہ لگ گیا پیو چنگا ہوئے تے خدا ڈیرے نہیں اجڑن دیندا، نہیں سمجھ آئی؟ جڑے کم از کم ڈیرے تے بیٹھے ہو تے بولو نا، باقی رہن دو یار۔ پتہ چل گیا باپ نیک ہوئے تے خدا ڈیرے نہیں اجڑن دیندا، پھر ذرا بولنا تے اس در دا لنگر کھا کے بیٹھے ہو۔ سانو تے بزرگاں یہ سمجھایا جدا کھائیے، بولو نا جدا کھائیے ہو دے گیت گائیے، تے جے باپ نیک ہوئے تے خدا ڈیرے نہیں اجڑن دیندا، تے ایمانداری دے نال دسیا جے او جدا باپ بھی نیک ہوئے، جدی اولاد بھی نیک ہوئے، اور پھر جنہ دیاں رگاں دی اندر خون بھی رسول دا ہوئے، خوش ہو کے کہہ دے۔ میں پتہ کیوں کہہ تو انہوں خوش ہو کے کہہ دے، مولوی دے پتر دا نام لبو نا تو مولوی بڑا خوش ہوندہ ہے، پیر دے پتر دا نام لبو پیر صاحب راضی ہوندے، چودھری دے پتر دا نام لبو چودھری بھی کھل کے آسدہ ہے میری اولاد دا نام لیا ہے، غریب دے پتر دا نام لبو تو غریب راضی، امیر دے پتر دا نام لبو تو امیر راضی ہے۔ میں بے ذوقے بندے نے جملہ اپنا دیکھ ضائع نہیں کرانگا، میں ذوق والے دی جولی چ رکھن لگا۔ بے ذوقہ بندہ تھوڑی دیر واسطے اپنا دھیان تھلے رکھے، ذوق والے فخر دے نال سنیا جے۔ خدا دی قسم اٹھا کے کہنا جڑا زارا پاک دے بچیاں دا ذکر سن کے راضی ہو جائے نا، او دے تے خدا بھی راضی ہوندہ ہے، مدینے دا تاجدار بھی راضی ہوندہ ہے۔ جنہ دیاں رگاں دے اندر اور جڑا انہاں دیاں گلیاں چو لنگ جائے، خدا او دے گزرن دیاں قسمہ اٹھا لیندہ، اور جنہ اے میرے کریم آقا علیہ السلام دے غلاموں اٹھاؤ قرآن کہ جنہ سواریاں تے حضور دے غلام بیٹھے نے، خدا انہاں سواریاں دیاں قسمہ اٹھائیاں نے، خدا انہاں
جانوراں دیاں قسماں اٹھائیاں نے یا اللہ انہاں جانوراں دیاں قسماں کیوں اٹھائیاں نے فرمایا اس واسطے قسم اٹھائیے انہاں جانوراں دے نال وجود میرے مصطفیٰ دے غلاماں دے لگ گئے جس جانور دے نال کملی والے دے غلام دا وجود لگ جائے خدا انہاں دیاں تے قسماں پہ اٹھان دے تے جس وجود نو کملی والے نے اپنے موڈیاں تے اٹھایا پھر او دا کیا یہ تے او وجود پاک ہے نا جدے چہرے دی خدا قسم اٹھائی ہے چلو میں بعد صدات پاک دے پیر چوم کے بھی معافی مانگ لنگا پر میری گل اتھے ہی رہنی ہے گل میں پھر حضور دے چہرے دی کیتی میں دوبارہ کہنے لگا اے او چہرہ جدی قسم خدا بنایا بھی آپ ہے تے قسم بھی آپ ہی اٹھائی ہے اور میں صاحب جملہ کہہ دینا حسن مصطفیٰ دی گل ہوئے تے کوجا بندہ داد نہیں دے سکتا حسن دی گل تے کوجے بندے دا کی کام میں داد دینا کوجا بندہ داد نہیں دے سکتا اے یاد رکھنا کوئی کہہ سکتا سیالوی شکلہ خدا بنائیں بندہ شکلہ نال سونا تے کوجا نہیں ہوندہ کرتوتاں دے نال بندہ سونا تے کوجا ہوندہ ابو لہب دا رنگ آکتے انگارے جیسا سی پر ہے کوجے بلال حبشی دا رنگ کالے پر ہے سونا آنکھو گیا کینے کملی والے دا ذکر سن کے جدی طبیعت سڑ جائے انہوں کوجا سمجھو جدی چہرے دا چراغ روشن ہو جائے انہوں سونا سمجھو حضرات دی وقار تو جنابی والی میں بات رد کر رہی ہیں اللہ کریم نے اپنے محبوب دا چہرہ بھی بنایا ہے آپ میں اس کام مستر ڈیوٹی اپنی تھوڑی جی دین آیا جی منو جو حکم ہویا خطاب شاہ صاحب قبلہ فرما چکے ہیں اور ایک خطاب سید تو بعد خطاب کرنا یہ صدات پاک دا حکم ہی سی قبلہ شاہ صاحب خطاب فرما کے ایک مکمل مدلل روحانی وجدانی ایمانی خطاب فرما کے تشریف لے جا چکے میں کوئی خطاب نہیں کرنے لگا میں اپنا سمجھ لو کہ اپنے پاکان دی بارگاہ چادری پیش کرنے لگا حضرات دی وقار تو جناب والی میں بات عرض کرنے اللہ کریم نے محبوب دا چہرہ بنایا بھی آپ قسم بھی آپ اٹھائی میں جناب والی قرآن پڑھ دینا اللہ نے فرمایا وقت ہے شیر سن کے بے شک نہ بولے جے قرآن سن کے بولو غیرانو پتہ لگے سنیاں نو قرآن دی سمجھ ہوتی ہے حضرات در اللہ کریم نے جناب والی فرمایا وقت ہے فرمایا محبوبہ منو تیرے چہرے دی چمک دی قسم محبوبہ ملو تیرے چہرے دے چمک دی قسم صرف محبوب دے چہرے دی چمک دی قسم نہیں اٹھائی اگے فرمایا واللیلی اذا سجا فرمایا کملی والے چیڑی سیائی تیریاں زلفان دے نال جڑ گئی ہے منو سیائی دی بھی قسم ہے کدرے فرمایا لے اقسم بہذا البلد فرما کملی والیا جتھے تیرے قدم لگے نے جتھے لگے نے فرمایا منو اس جگہ دی قسم ہے کتنے فرمایا لا مروکا کملی والیا کتنے فرمایا والعصر سونیا منو تیرے زمانے دی قسم ہے کتنے فرمایا لا مروکا کملی والیا منو تیری ساری حیاتی دی قسم ہے عرض کی تھی اللہ خدایوں کے قسمہ پیائی اٹھانے مالکوں کے قسمہ پیائی اٹھانے خالقوں کے قسمہ پیائی اٹھانے آواز آئی بندیا محبوب نو بنایا تے میں پر بنان تو بعد منو بھی ایک کہنا پہ گیا سونیا میرے قدرت کار
رب فرمایا سونے محبوبہ تیرے سو سو ناز اٹھانا لوکی میری قسمہ کھا دینے لوکی میری قسمہ کھا دینے میں تا تیریاں قسمہ اٹھانا لوکی میری قسمہ کھا دینے میں تا تیریاں قسمہ اٹھانا حضرات ذرا توجہ فرماؤ میں نبوت دے دروازے دا فیض لے کے ولایت دے دروازے دی طرف آ رہے ہیں اچھا سارے ڈٹ کے کہہ دو سبحان حضرات اچھا میں نے بھی پتہ ہے کہ تساں مالکاں دے حکم نال ایتھے بیٹھے ہیں میری وجہ تو نہیں بیٹھے اچھا بہنا تے تسی ہے ہی ہے کہ یار ہولی ہولی جائے سکھ جو ہن مولویاں دے حق وچ بہن دی کہ جدوں بہنا ہڈا پیراں چ بہنا ہے ہاں جی ایک باری ذوق نال سارے جتنا حضور نال پیار ہے اتنے ذوق نال کہہ دو سبحان اللہ حضرات تو جناب والی میں بات عرض کر رہی ہوں عرض کیتی یا اللہ اے میرا ایک جملے میں حضور دے غلامہ دی جولی وچ رکھنا چاہنا حضور پیر سیال لجپال غریب نواز دی نلائن پاک دا صدقہ اللہ دی قسم اٹھا کے کہنا آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک جتنے بھی نبی آئے سارے سونے نے سارے سونے نے کوئی کہہ سکتا سیالوی صرف عیسیٰ علیہ السلام تک نام لے آئی اپنے آقا دا نام نہیں لیا میں کیا خدا دی قسم ہے میں اپنے آقا دا نام تا نہیں لیا کہ صفِ انبیاء دے اندر میرا کملی والا حسن دی کائنات دے اندر وحدہ لا شریک ہے انبیاء دے اندر سمجھ آئیے کہ کوئی نہ جنو آئیے اچھا کہہ دو سبحان اللہ جناب والی صفی انبیاء دے اندر میرا کملی والا ہے وحدہ لا شریک حسن دے اندر حضرات ذرا توجہ فرمانا مقام دے اندر مرتبے دے اندر شان دے اندر میرے آقا دی ذات وحدہ لا شریک بنان والے نے قسمہ کھا دیا اللہ نے خود قسم اٹھائی ہے عرض کیتی یا اللہ تینو محبوب دے نال کتنا پیار ہے خدا دی قسم ہے جملے دی چشن آیا ہے میرا جملہ واپس کر دیا جے فرمایا لوگوں منو اتنا پیار ہے کہ میں معبود ہو کے کملی والے نال پیار پیا کرنا فرمایا میں معبود ہو کے پیار پیا کرنا تسی مخلوق ہو کے پیار کریا دے فرمایا میں بے نیاز ہو کے پیار پیا کرنا تسی نیاز مند ہو کے پیار کریا دے فرمایا میں بنا کے پیار پیا کرنا تسی تے بڑے مصطفیٰ دا صدقہ فرمایا تسی بھی پیار کریا دے فرمایا میں تے مصطفیٰ نو پال کے پیار پیا کرنا تسی تے پن دے محمد دے ٹکڑے آتے تسی بھی پیار کریا جے فرمایا میں تے توانو دے کے میں تے مصطفیٰ نو دے کے پیار پیا کرنا تسی میرے محبوب دے نال فرمایا منگتے ہو تسی دیو دے منگتے ہو تسی بھی دے نال پیار کریا جے عرض کی یا اللہ ان محبوب دے نال پیار اتنے سانوے دس منگیے تیرے دروازے تو یا
محبوب دے دروازے تو فرمایا فرمایا یاد رکھنا جڑا بھی میرے رسول دے دروازے پہ آوے فرمایا کملی والے او خالی نہ جائے خالی نہ جائے آواز آئی سونیا اپنا آوے خالی نہ جائے پرایا آوے خالی نہ جائے پیار والا آوے خالی نہ جائے انکار والا آوے خالی نہ جائے کالا آوے خالی نہ جائے گورا آوے خالی نہ جائے غریب آوے خالی نہ جائے امیر آوے خالی نہ جائے عرض کیتی میرے اللہ یار دے دروازے تو کسے نو خالی کیوں نہیں جان دیندا آواز آئی کملی والے تو اے نہیں ویکھنا آیا کون ہے ویکھنا ہے بھیجیا کون ہے نعرے تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری لجپال لجپال اللہ نے فرمایا کملی والے آئے نہیں ویکھنا کہ آیا کون ہے تو ویکھنا بھیجن والا کون ہے اے جملہ بغیر صورتوں علماء اور مشائخ دی جولی وچ رکھ کے دعا سمیٹن والا ہے اللہ نو بھی پسند ہی ہے کہ پوری کائنات جے منگے تے در مصطفیٰ تو منگے انہوں بھی یہی پسند ہے کہ جڑا بھی منگے میرے محبوب دے دروازے تو منگے میرے محبوب دے دروازے تو منگے تو فرمایا تیرے در تے کوئی آ جائے تو سونیا خالی نہ جائے عرض کیتی یا اللہ منگیے کنہ کو عرض کیتی یا اللہ منگیے کنہ کو آواز آئی بندیا اپنی اوقات ویخ کے نہ منگی نہیں سمجھ آئی فرمایا بندیا صدات پاک دا جدوں حکم ہویا میں ادوں ہی آیا 12 میں نہیں بجائے تسی اچھی طرح کہہ دو سبحان اللہ حضرات تو جناب والی میں بات عرض کر رہا ہوں عرض کیتی یا اللہ منگیے کنہ کو فرمایا بندیا اپنی اوقات ویخ کے نہ منگی مصطفیٰ دی ذات ویخ کے منگی مصطفیٰ دی ذات ویخ کے منگی کون دے تاہتے کو مو چاہیے کون دیتا ہے تیرے کو منہ چاہیے کون دیتا ہے تیرے کو منہ چاہیے دینے والا سچا ہمارا نبی ایک باری اچھا کہنا ہمارا نبی بزرگ بھی نہیں علماء بھی نہیں سادات پاک بھی نہیں او ہاتھ کھڑا کرو نوجوان صرف جڑا اچھا کہے گا ہمارا نبی ڈٹ کے کہنے ہاتھ تھلے کر لو بس سن میرے نال اتنا ہی کہہ دینا دینے والا سچا ہمارا نبی دینے والا سچا آئیے ذرا سنیے جنابی والی حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ اس جملے تو پھر چلیے غریب نواز دی بارگاہ چلو میں پھر یہ جملہ کہہ دینا بھائی جڑا غریب نواز دا منن والا میرے نال رویا جو باقی رہن دیا دے یار اللہ دی عزت دی قسم اٹھا کے نا ساڈی جماعت تے کہ بڑا سیاپا بن گیا او جدا پیر نہ ہویا ہوندا میرا پیر ہی نہیں میں کیوں نہ بولاں میں کیوں بولاں میں کہ تیرا پیر نہیں کملی والے دا غلام تے ہے نا حضرات تو جناب والی میں سن دے جانا حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں لوگوں خدا دی قسم کملی والا او نبی ہے
اور جدا کلمہ پڑھن واسطے کسے معجزے نو ویکھن دی ضرورت ہی نہیں سمجھ آئی آپ فرماندے نے کملی والا قبلہ شاہد عبداللہ بن رواحہ فرماندے او نبی نے کہ آپ دا کلمہ پڑھن واسطے میں پوچھیا صحابی کی کہنا چاہنے ہو فرمایا میں دسنا ہے چاہنا اگر کملی والا چان نامی توڑ دا اسی کلمہ پھر بھی پڑھ جاندے اگر حضور سورج ڈبیا نامی موڑ دے اسی کلمہ پھر بھی پڑھ جاندے اگر کملی والا کنکریاں نو کلمے نہ پڑھا دا اسی کلمہ پھر بھی پڑھ جاندے اگر درختہ کے کملی والے نو سلامی نہ دیندے اسی کلمہ پھر بھی پڑھ جاندے اگر سونا گنگیاں نو گلا نامی کراندا اسی کلمہ پھر بھی پڑھ جاندے میں پوچھیا صحابی ہو کیویں آکیا نہ تن دی ضرورت سی نہ سورج دی ضرورت سی نہ پتھراں دی آواز سنن دی ضرورت سی کلمہ پڑھن واسطے کملی والے دا چہرے دا حسینی کافی سی حضرات تو اے جملہ ہے ہن اس جملے تو چلیے غریب نواز دی بارگاہ دے اندر مکے دے بت چھڑان واسطے کملی والے دا حسن کافی سی تے برے صغیر پاکو ہند دے مشرکانوں بت چھڑان واسطے میرے غریب نواز دا حسن کافی جناب والی پر میں کیوں نہ کہاں تیری نسل پاک میں ہے اے جب چانور کا تیری نسل پاک میں ہے اے جب چانور کا تو ہے نور تیرا سب گرانا نور کا تو ہے نور تیرا سب گرانا نور کا آئیے ذرا سنیے خدا دی قسم اٹھا کے کہنا جب میرے رب نے مکے دے مشرکانوں پت چھڑانے چاہے چہرہ مصطفیٰ دا بھی کھایا تے جدوں برے صغیر ہندوستان دے مشرکانوں پت چھڑانے چاہے تے چہرہ میرے غریب نواز دا بھی کھایا خدا دی قسم اٹھا کے کہنا لوگ کہتے ہیں 90 لاکھ 99 لاکھ کلمہ کی میں پڑھ گیا میں کیا تو کی سمجھی بیٹھا ہے کہ میرے غریب نواز نے صرف 90 لاکھ نو کلمہ پڑھایا ہے ایک اذان دا نتیجہ ہے یہ کوئی پوری تبلیغ دا نتیجہ نہیں تسی سارے اندے کٹھے کر کے لے وہ تے میرے غریب نواز دے ایک پاسے رکھ میں کہتے میرے غریب نواز دی ایک اذان دا نتیجہ ہے آدھا دیو کیویں میں کیا میرے غریب نواز اذان پڑھ دے گئے دنیا کلمہ پڑھ دی گئی آپ قرآن پڑھ دے گئے دنیا کلمہ پڑھ دی گئی حضرات ذرا یاؤ سنیا جے میرے غریب نواز نے ایک دن اپنے فقیرانو بھیجیا فرمایا جاؤ جاؤ آؤ آؤ اگ پئی بل دیئے اونا کلو اگ لے کے آؤ اگ لے کے آؤ جڑے میرے جنابے والی اگ لین بیٹیا وہ اگو جڑی اگ دے پجاری نے پتھر گئے انہاں کیا جاؤ جاؤ کئی سالہ تو اگ پئی
बलदी है असी किसी नूं अग नूं हथ भी नहीं लाण देंदे असां अग नहीं जे देनी हजूर ख्वाजा गरीब नवाज रजी अल्लाह तआला अन्हु आपने फरमाया ओ फकीरो अग नहीं लेके आए अर्ज कीती हजूर लैन गए ओ ना की अग कोई नहीं फरमाया आओ अगे तुसी कल्ले गए सो अज मैं जावांगा हजूर की होवेगा हाथ पे भी कोई आवाज आई जमाना मंजर देखेगा अज अग बुझ जाएगी ते अग दे पुजारियां दे दिलां दे अंदर मुहम्मद दे प्यार दी अग जल जाएगी। आपने फरमाया चलो आओ भाई हजूर ख्वाजा गरीब नवाज रजी अल्लाह तआला जेड़े मेरे लै कटुरे ना फरमाया पुजारियों अग नहीं जे दित्ती उन्हें कह दी असीं नहीं देंदे किसी नूं फरमाया एडा प्यार एडा प्यार दी अग ना तुसीं अपनी शह किसी नूं देंदे ही नहीं उन्हें कह दी बड़ा प्यार है फरमाया कदों दा जी उन्हें कह दी ते हज़ारां सालां दी गल पई आउंदी जी फरमाया फिर ते तुहाडी यारी अग नाल पक्की बड़ी होनी है उन्हें कहती कोई शक नहीं बड़ा गूढ़ा रिश्ता साडा फरमाया फिर हाथ रख के वेखिए जेड़ा बोल सकदा बोल दो जरा मेहरबानी आपने फरमाया हाथ रख के फिर वेखिए उन्हें कहा जी ये तो गल ही नहीं सी होई फरमाया रखो ना हाथ हाँ जी उन्हें कहा जी असा हाथ नहीं रखना फरमाया तुसी हाथ नहीं रखना वो पुजारी देना जेड़ा पुजारी बैठा सी उहदी झोली दे अंदर एक बच्चा सी गरीब नवाज ने पकड़ लिया उन्हां दा ही बच्चा पर मैं बाल तुहाडा लैके मैं चलना पर मैं बाल तुहाडा लैके मैं चलना फिर मैं एक जुमला कहने लगा जुमला छोटा लेकिन उहदा वजन बड़ा है शायद समझ ना आ सके जिन्हों आवे मुहब्बत नाल जवाब दिया जे ये मेरे गरीब नवाज दा एक करम है आप जिदे ते एक बारी नजर तक लेना फिर वो जांदा नहीं फिर गरीब नवाज तकदा ते नाल ही रखदा फिर जिन्हों मेरा गरीब नवाज तके फिर वो जान जोगा नहीं रहंदा आपने जनाबे वाली बच्चे नूं पकड़िया आपने फरमाया लो भाई अग भी तुहाडी है बच्चा भी तुहाडा है फरमाया जो मैं कलिया नहीं जाना अगर कोई है ऐसा पुजारी तो आ जाओ किसी अंदर जुर्रत है आ जाओ किसी अंदर कमाल है आ जाओ किसी की जुर्रत भी ना पई आपने फरमाया तुहाडे विचों कोई नहीं गया ऐ देखो अज कमली वाले दा गुलाम किवें जांदा है फरमाया मैं किवें जाना गुलामाने मुहम्मदी जान देने से नहीं डरते गुलामाने मुहम्मदी जान देने से नहीं डरते अरे ये सर कट जाए या रह जाए कुछ परवाह नहीं करते आपने जनाबे वाली फरमाया मैं जा रहा हूं आपने पुजारियों का बच्चा पकड़िया पकड़ के अपने नाल लाया अग में छलांग लगा दी पूरी बरादरी रोन पिटन लग पई उन्हें क्या साडा बाल मर गया साडा बाल सड़ गया उन्होंने पता सी कि कमली वाले दे नौकर और जान दे नहीं सन मेरे कमली वाले दे गुलाम सड़न नहीं देंदे मरन नहीं देंदे ए डुबे भी तार देंदे ने नहीं सन जान दे मेरे गरीब नवाज ने बच्चे नू नाल लाया अग दे अंदर छलांग लाई जनाबे वाली अखां तो ही ओझल हो गए अग दे शोले बुलंद ने अग पूरे आबो ताब दे नाल भड़क रही है पूरी बिरादरी ने आखिया अज बाबा आप भी गया साडा बाल भी ले गया बाल भी मर गया बाल भी जल गया बाल भी सड़ गया इतनियां गल्लां पे करन बीबियां रोन पईयां बंदे रोन पे अचानक
رات نے منظر ویکھیا میرے کملی والے دا شہزادہ جناب والی میرے آقا دا غلام سرکار دے نوکر حضور خواجہ غریب النواز رضی اللہ تعالیٰ عنہ جناب والی حضور واپس آ رہے نے آگو وچوں باہر واپس آ رہے نے جڑے میرے بچے نو آندیاں ویکھیا پر میں پجاری اور رشتہ تہاڈا سی نبھائی میں آنا فرمایا کہ نال رشتہ تہاڈا سی نبھائی میں آنا او لگے اپنا بال چیک کرن کچھ ہویا تے نہیں فرمایا چلیو بال تے دور دی گل ہے میں تہاڈے بچے دے وجود نال لگا ایک بال بھی نہیں دے سڑن دتا ایک بال بھی نہیں سڑن دیتا زندہ فرمایا میں تیرا ایک وال بھی نہیں سڑن دیتا قلم ربانا قلم ربانا قلم ربانا ایتے ہاتھ آسی صاحب قلم ربانا ایتے ہاتھ ولی تے ایتے لکھے جو من بھاوے وہ ولیانو رب طاقت بخشی ایتے لکھے آپ نے جنابی والی فرمایا چیک کر لو تواڈے بچے دا ایک وال بھی نہیں جو سڑیا آپ نے بچے نو اتھے رکھیا اگاں ٹر پہ جڑے فقیر کچھ کر کے ڈیمانڈ نہیں کرتا وہ فقیر نہیں ہوندا جڑا کسے تے گل پہ جائے فقیر گل پین نہیں ہوندا فقیر گل لان ہوندا ہے گل پیندیاں ویکھو تے پھر فقیر اتنا رہ گئی نا جی آپ چلے نا تو مگر ٹر پہ انہاں کیا حضور کدھر میں چلنا میں تو تواڈے کول اگ لین آیا سا وہ بھی کوئی نہیں جو دتی انہاں کیا حضور اگ نو گولا مارو جی فرمایا کیوں کی کرنا اس کہ جی سانو لے جاؤ جی فرمایا تسا کی کرنا ہے انہاں کیا غریب نواز آکھیں گا اگ پہ بالیں گے آکھیں گا پانی پہ پرا ہاں حضور اپنے قدماں وچ بٹھا لو اپنے قدم کردار دکھا کے کلمہ پڑھایا ڈنڈا مار کے نہیں کردار دکھا کے کلمہ پڑھایا آؤ حضور دے غلام انج دے پڑھو کہ جس گلی بازار وچوں گزر جاؤ غیر بھی انگلی اٹھا کے آکھے او مدینے والے دا غلام پہ جا آپ دا ایک مرید سی تھی وقت دے بادشاہ نے وہ دے بچے نو بے قصور سزائے موت سنا دیتی نا سزائے موت ہو گئی وہ دی ماں دوڑی دوڑی آئی اسا کیا غریب نواز چاڑو دیاں میں تیرے در تے میرے بال بے قصور مر جانا اچھا تواڈے نال جڑا بندہ نوجوان چپ بیٹھا ہے نا انہوں ایک باری انہاں پوچھ تے چھڑو کے بھی ساڈی ڈیوٹی ہے انہوں پوچھو تے صحیح ہو لنگر تے ٹیل تے بولن لگیاں نیل وہ انہاں تے پوچھڑو حضور دی حدیث دے سرکار نے فرمایا جڑا بندہ کسے نو نیکی دی دعوت دے نا جنہ ثواب نیکی کرنا لینا ہوندا ہے انہاں ہی ثواب نیکی دی دعوت دینا لینا ہوندا ہے تو سبحان اللہ کلمانہ نیکی ہے تسی دعوت دے دو کوئی آکھے نہ کہ تانوں تے ثواب مل جائے گا نا میں بیٹھا ایسی جگہ تے ہاں کہ میرے دائیں بائیں صدات پاک تشریف فرمان میں ایک ایک جملہ میں چونکہ غلام پیر سیال دا تے سارے سید نے ہاں تو اس واسطے پریشان نہ ہو گیا کرو اللہ والے تے لنگر کھا کے بندے تے چہرے تے خوشی ہونی چاہیے پریشانی کا دی ہونی چاہیے ایتھے بھی آ کے پریشان ہونا ہے تو پھر پریشانیاں دور کتھے ہونیاں نے جتنا سرکار نال پیارے اندر باہر بہن والے ڈٹ کے کہہ دو سبحان اللہ
انہاں کہ حضور تے دسو جدو تسی اگ وچ گئے سو تانوں اگ لگی کیوں نہیں؟ او دا جواب دیتا قصور دے تاجدار نے. بابا بلے شاہ صاحب رحمت پتہ ہے اگ لگی کیوں نہ؟ اگاں دو ہو گئیاں سن. ایک کو سی جڑی باہر لگی سی، ایک کو سی جڑی میرے غریب نواز دے سینے وچ کملی والے دے عشق دی لگی. جناب والی بابا بلے شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ فرماتے ہیں اگ تے عشق اے دو میں ایک برابر اگ تے عشق تمہیں ایک برابر پر یارو عشق داتا ودھیرا اوے اگ پلے تے ساڑے ککھ تے کانے پر یارو عشق ساڑے تن میرا. آپ فرماتے نے اگ پلے تے بجھاوے پانی پر یارو دسو عشق دا دارو او کیڑا او بلے شاہ اوتھے کچھ نہیں سجدہ او بلے شاہ اوتھے کچھ نہیں سجدہ تے جتھے عشق لا لیا تیرا بات کر رہا وہ مائی دوڑی آئی نا آپ دے کول اس نے کہا حضور نوکری تہاڈی کریے تو ساڈے بال بے قصور پھائے لگ جان. آپ نے فرمایا بچہ کتھے؟ انہوں نے کہا جی پھانسی لگ گئی. وہ دی لاش گھر آ گئی. توجہ فرماؤ وہ دی لاش ہے گھر آ گئی. فرمایا اسی کڑا محتاج ہاں. فرمایا اسی کڑا وارث ہاں. ساڈا وارث تے کملی والا. آپ نے فرمایا چلیے. جڑے ویلے حضور خواجہ غریب نواز رضی اللہ تعالیٰ آپ پہنچے نا تو بچے دی لاش پئی ہے. آپ نے صرف اتنا ہی فرمایا چلیا حیا کر ماما نو تے نہیں نہ روائی دا. آپ نے فرمایا حیا کر. جڑے ویلے جناب والی آپ نے فرمایا حیا کر ماما نو تے نہیں نہ روائی دا. اتنا فرمایا بچہ اٹھ کے بیٹھ گیا. بچہ اٹھ کے بیٹھا رولا پہ گیا. ایک کیویں ہویا آواز آئی جڑے میرے نے میں انہاں دی زبان بن جانا اور جدے نال بول دینے پھر زبان انہاں دی ہوندی ہے بولی میری. میں زبان انہاں دی بولی میری ہے. یہ تو حضور خواجہ غریب نواز رضی اللہ تعالیٰ تاجدار سیال شریف امام الاولیاء سرتاج اولیاء حضور شیخ الاسلام والمسلمین رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف فرمانے. مؤذن نے اذان پڑھی سپیکر نہ لو کرنٹ پئی. مؤذن زمین تے ڈگا. ڈاکٹر نے آ کے چیک کیا تو انہیں کہا جی مر گیا. بنگلہ شریف پہ جا کے حضور شیخ الاسلام دی قدم بوسی تو بعد خادم عرض کی تھی حضور مؤذن مر گیا. فرمایا مؤذن ہوئے کملی والے دا نہ لوے رب دا تے کھلوتا ہوئے سیال شریف تے مر جائے. اچھا کہہ دو یار, اچھا کہہ دو ذرا, ڈٹ کے کہہ دو سبحان اللہ. حضور ڈاکٹر آکھیا مر گیا. فرمایا یار میں قمر الدین دا کوئی ڈاکٹر نال تعلق کوئی نہیں سمجھ. حضور ڈاکٹر آکھیا مر گیا. فرمایا چیک کر لینے. آپ جڑے ویلے گئے نا تشریف لے گئے تھے آپ نے مؤذن دے کول
اللہ اکبر. آپ نے کول بیٹھ کے پتہ کی فرمایا؟ فرمایا او بچو مؤذن جنہوں ولی دا جملہ سمجھ چاہے بولے جو باقی رہن دے. یار میں دوبارہ کہنے لگا. ہاں جی آپ نے فرمایا او بچو مؤذن بھیڑیا اٹھی کھلو زمانہ کے آگ سے. میں اس وقت جملے کہنے خدا حضور شیخ الاسلام رضی اللہ تعالی زبان پاک وچوں نکلے ان جملیاں دے صدقہ خدا مینوں بخش دے. پھر میں جملہ کہنے لگا بے ذوقے بندے واسطے نہیں. فرمایا بچو مؤذن بیڑیا اٹھی کھلو زمانہ کے آکسی کہ کمر الدین دی حضور پیر سیال اور پیر پٹھان دے نوکران دے پیر پٹھان دے نوکران دی نگری دی اندر جنابے والی بندہ مؤذن مر گیا ہے. آپ نے اتنی آواز ماری فرمایا بچو مؤذن اٹھی کھلو. ڈاکٹر آپ دے قدمہ میں ڈگ پیا. فرمایا کی ہویا وہ سا کہ حضور مر گیا ہی اے پیر پٹھان دے غلام کمر دا مقام ہے جیسے آواز ماری ہے مردہ زندہ کر رہا ہے. حضرات تو جنابی والی میں بات طرز کریں اچھا ذرا سارے کہہ دو سبحان اللہ. آپ نے جڑے ملے جنابی والی یہ مقام کی میں ملیا اے آقا دی سنت دے نال حضور دے نال پیار کر کے اے مقام ملیا جن کی ہر ادا سنت مصطفیٰ جن کی ہر ادا سنت مصطفیٰ جن کی ہر ادا سنت مصطفیٰ ایسے پیر طریقت پہلا تسی صرف اتنا ہی کہہ دیو لاکھوں سلام تے ڈٹ کے آکھنا دے حالی کہنا لے نو بھی معافی ہے منہ میں جڑا پڑے انہوں پکی معافی ہے. بیمار بندے نو اللہ شفا دے باقی جڑا اچھا کہہ سکے ڈٹ کے کہہ دینا کیونکہ میرے آقا نے فرمایا وہ جڑا پتھر اعلان نبوت تو پہلے میرے تے درود و سلام پڑھدا رہیا میں انہوں جاننا بھی انہوں پہچاننا بھی جڑا نبی پتھر دا درود و سلام سن سکدے مدینے بے کے اور غلامہ دا بھی سلام سن سکدے کہہ دینا لاکھوں سلام ایسے پیر طریقت پہلا مصطفیٰ جان رہے مت پہ. اے جنابے والی یہ مقام مرتبہ ہمیں نہیں ملیا. اے مت سمجھو کہ حضور نہیں جانتے میں میرا تیان کڑیال بھی ہے جو صدات دا حکم ہے آقا دے جانن اور نہ جانن کی تو گل بڑی دور دی بات ہے. اے کوٹ عبدالمالک میں حاضر ہویا قبلہ شاہ جی حضور سید ولی شاہ صاحب دامت برکاتم اللہ علیہ دی زیر صدارت پروگرام سی تے قاضی منیر احمد کشمیری رحمت اللہ تعالی علامہ استاد العلماء پچھلے ترنے چونا دا ترنے دے دوران جدو معاملات ہوئے تو نہ شہید ہو گئے. وہ قاضی صاحب اپنا واقعہ سنان دن کہ میں محدث اعظم پاکستان دے قدمہ تے حضور شیخ الاسلام تشریف لائے. وہ کہتے ہیں نا سی طالب علم سا تو بڑی دنیا تے جس کچھ بننا ہوندہ ہے دور طالب علمی میں چاہیے دا نور نظر ہونا شروع ہو جاتا ہے. ہاں جی وہ فرمان دے نا کہ شاہ صاحب قبلہ فرمان لگے کہ سانو میں استادہ سنائی گل قاضی صاحب رحمت اللہ تعالیٰ نے انہوں نے کہا سی سارے طالب علم کٹھے ہو گئے اسی ملن گئے تو سانو اگے کوئی نہ ہوندی تا بچے سا اسی پیچھے آگے تھے. قاضی صاحب کہندے میں کونے میں بہ گیا میں کیا چنگا پھر پیر سیال جے تو پیر ہویا ہونا جے والا پھر تے طالب علم دے سر تے ہاتھ رکھیوں بغیر ہی ٹر جائیں گا جے تے ہویا نظر آلا
تو پھر لجپالی اج کر کے جائیں گا. وہ کہتے ہیں خیال آیا چلا گیا. اسی طالب علم باہر نکلے بازار چاہ کے پھٹے تے بہ کے محترم کہندے نے میں چاہ پہ پی لیے. جلسہ ہویا عروج تے پہنچیا ختم ہویا. طالب علم دی اپنی ریت ہوتی ہے, انہوں نے کی لگے کون آیا کون گیا. ہاں جی وہ بہ کے جناب والی اپنے پہ چاہ پہ پین کہ حضور شیخ الاسلام واپس تشریف لے جا رہے ہیں. ایک بندہ دوڑے قاضی صاحب کہنے سے پھٹے تے بیٹھے ہیں. قاضی منیر کشمیری رحمت اللہ تعالیٰ علیہ کہنے نے پھٹے تے طالب علم چاہ پہ پی لیے تو بچوں حضور پیر سیال دا تاج سر تے رکھیا غلام نے. تو دوڑے ہے انہوں نے کہا بھئی قاضی منیر تیرا ہی نا, قاضی منیر تیرا نا, آجو تو انہوں حضور شیخ الاسلام نے بلایا. وہ کہنے میں کیا جاؤ کم کرو جا کے, نہ میں حضور نے پہلے ملے ہاں نہ حضور پہلے منو ملے. انہیں پہلے آ کے ویسے کیا ہو طالب علمہ دے بچو طالب علم نے قاضی منیر صاحب نے کہا چل تینوں شیخ الاسلام بلایا. انہوں نے کہا بھئی اپنا کم کرو. شیخ الاسلام میں نہیں تکیا نہ میں انہوں نے تکیا ہے, میں نہیں بلایا کسی اور نے بلایا ہوئے گا. تو حضور پیر سیال لجپال غریب نواز دا خادم اگے ہو کے کہنے لگا تینوں بلایا. ہو سکیا تیرے کل کی گارنٹی ہو سکیا کشمیری تو ہی بیٹھا ہے نا. انہیں آکیا جنابی والی کشمیری تو ہی بیٹھا ہے. انہیں آکیا جی میں ہی ہاں. ایک باری سارے اچھا کہو یار ذرا سبحان اللہ. میں تو اڑے نال وعدہ کرنا ہوں جو جملہ بے ادبی تے زمرے وچ آ جاندا ہے میں صرف محبت نال کہن لگا جے تانوں اس جگہ تو کوئی پھڑ کے لے گیا نا تو میں ذمہ دار ہوں. تواڈے تو کدی کوئی پھڑیا بھی گیا جدوں پھڑائے دے یا پیر پھڑائے دے یا مولوی پھڑائے دے تے اج بھی اسی حاضر ہاں. مینوں کسے پوچھیا تو کیوں پھڑیا گیا, میں کہاں گا میں زہرا پاک دے بالاں دی نوکری دیندا پھڑیا گیا. تسی سنبھال کے رکھیا جے کدھر کم آ جائے گی تواڈی آواز. جڑے ویلے جناب والی انہیں آکیا ٹر تینوں شیخ الاسلام نے بلایا ہے. جڑے ویلے جناب والی قاضی منیر صاحب نو لے کے حضور شیخ الاسلام والمسلمین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ وچ آئے. توجہ کرے آگے آپ نے ان کر کے باما کھولیاں فرما قاضی منیر آجا. آپ نے سینے دے نال لایا فرمایا جیب وچوں شیخ الاسلام نے پیسے کٹے. فرما لے میں دین دے طالب علماء دے نال انج بھی بڑا پیار کرنا. سر تے بھی ہاتھ رکھیا. قاضی صاحب فرماندے نے شیخ الاسلام نے اپنے نال لایا. فرمان لگے او طالب علماء یاد رکھی میں پیر پٹھان دا غلام. آپ نے ملو جیب بھی عطا کیتی ہے دل دی نگاہ بھی عطا کیتی ہے. آپ نے فرمایا حضور پیر پٹھان لجپال غریب نواز آپ نے فرمایا ملو جناب والی جیب بھی عطا کیتی ہے. لجپال پریت توڑ دے نہیں او جدی بائیں پھڑ دے پھر چھوڑ دے نہیں. گھر آیا خالی موڑ دے نہیں. گھر آیا خالی موڑ دے نہیں او جدی بائیں پھڑ دے پھر چھوڑ دے نہیں. حضرات عزیز وقار میں بات کر رہا ہوں. میں لسٹ جتنی مرضی لمبی ہوئے حکم تو اگے کوئی چیز نہیں. میں اپنی بات نو سمیٹ لیا جی. قربان جا سید بھی ترکڑ لایا ہے. اللہ اکبر. آپ نے پورا پیمانہ لایا. فرماتے ہیں جب پورے 5 منٹ باقی جی تو میں بات کر رہا ہوں. آپ نے فرمایا میں یہ بھی جاننا اور میرے حضور آقا نعمت سیدی و مرشدی نائب شیخ الاسلام والمسلمین اگر کوئی شیخ الاسلام دی سیٹ تے کوئی سجدہ سی نا تو میرے مرشد کریم حضور امیر شریعت رضی اللہ تعالیٰ عنہ دی ذات پاک سی. دارالعلوم شریف دے طلباء بیری نو پہ وٹے مارن
بیری نو تو کوئی نہ لگا تے حضور امیر شریعت دے وجود مبارک تے لگ گیا تو طالب علم دوڑا لگی تے آپ نے فرمایا نب کے لے آؤ نا میرے کو لے آندہ تے فرمایا بیری نو بٹے کیوں ماریں وہ ڈر گیا انہاں کہ حضور بٹے تا ماریں دی اتوں بیر اسی اتارنے سن فرمایا اس بیر تے بٹے مارے کیوں کہ جی جب بٹے ماری ہے نا تے بیری بیر دین دی ہے فرمایا جی اینو بٹا بجے تے اے بیر دین دی ہے جی حضور فرمایا اُراؤ اینو تے وجہ کوئی نہیں مینو وجہ ہے وہ جڑے پہلے طلباء دیا گردنہ جھکیاں نا آپ نے فرمایا گردنہ جھکاؤ نا گردنہ اٹھاؤ فرمایا گردنہ جھکاؤ نا گردنہ اٹھاؤ فرمایا میں پیر پٹھان دا غلام جے پیری نو بٹا وجے تے پیری خالی نہیں جان دین دی میں پیر پٹھان دا غلام شیخ الاسلام دا پتر آپ دی جیب دے اندر جتنے پیسے سن طلباء دے قدمہ میں رکھ دیتے فرمایا جاؤ جے پیری خالی نہیں جان دین دی تے شیخ الاسلام دا پتر بھی خالی نہیں جان دے فرمایا بھی نہیں جان دے گا میں نیواں لجپال اچھا میرا لجپال اچھا ایتے اچھیاں دے سنگ لائی اے صدقے جاواں اے صدقے جاواں اے نائی اچھیاں کول او جنہ نیویاں نال نبھا یہ فیض در مصطفیٰ تو چلیا اور آخری بات عرض کرنا میرے کہتے پھر وہ جگہ حضور دے غلامہ دے در تو خالی کوئی نہیں گیا کیوں نہیں گیا جنہاں نو فیض مدینہ دے تائیدار دا ملیا ہوئے نا میں ہی عرض کرنے لگا خانقاہ تو بیٹھے ہو جنہاں نو فیض حضور دے در تو ملیا ہوئے نا انہاں دے در تو خالی کوئی نہیں جاتا واہ جی اور میں صرف حضور دے در تو میں کوئی نہیں خالی گیا میرے آقا دا ملاد شریف ہے نا حاضری لگ جائے گی حضور دی نگاہ کرم ہو جائے گی میرے آقا دا بچپن مبارک ہے جلدی جلدی بات ایک منٹ ختم کر رہے ہیں حضرت حلیمہ دیاں بکریاں لے کے قربان جاؤ نہ راما تو جتھوں کملی والا گزرتا رہے تو سرکار بکریاں لے کے گئے نا تے 12 بجے دا ٹائم ہے نا دوپہر دا تے حضور نے حضرت حلیمہ دے بیٹے اپنے رضائی پرا دے بارے حضرت حلیمہ نو آکے اماں جی بھائی اور کتھے نے آکے حمزہ کدھے نے جا کے جی ہوتے نہیں آئے حضور فرمایا وہ کیوں نہیں آئے وہ بکریاں چران گئے فرمایا میں بھی نال جاواں گا وے سونے تو بکریاں چران نہیں ہو آیا کہ اماں جی میں بھی تیس گھر دے وچ رہ کے چیزاں استعمال کر لینا میں حق کھون نہیں آیا حق دعان آیا ہوں
حضور تشریف لے گئے تے حضرت حمزہ نو گھر بھیجا، فرمایا تسی جاؤ کھانا کھاؤ، میں تے بیٹھا۔ میرے آقا دا بچپن مبارک ہے، سبحان اللہ، سرکار دا بچپن مبارک ہے، حضور بیٹھے، چور آ گئے، انہیں دیکھا چھوٹی عمر ہے، انہیں سردار نو اگے بھیجا، انہیں کہا جا ہاں سونا کڈا ہے، وہ میں گل ابتدا تے کر چکے ہیں، وہ زندی اگے ہوں نہیں کرنی، وہ سمجھ میں کہ جنہوں ادو آنی سی آ گئے، انہیں کہا سونا کڈا ہے، کلمہ پڑھیا سیا نے نہیں، پر میرے آقا دے حسن دا قصیدہ ضرور پڑھیا، انہیں کہا جا ذرا تو جا کے تیانے لا، ہاں تو تیانے لا سی مگروں بکریاں لے کے اگے پیچھے ہو جا بھی ہے، تے میرے آقا دی کنڈ پیچھے مور نبوت پیچھے بکریاں نے، حضور اگے بیٹھیں کول آ کے بہ گیا تے گلاں کری جائے تے مسکرا، حضور مسکرائی جان، وہ پیچھوں بکریاں نو سارے چور رل کے نا تے تکیلن پہ، کوئی ادھر لے کے جانا چاہے کوئی ادھر، ایک بکری نہیں لی، وہ جڑا حضور دی نگاہ دے چاہ جائے پاہمیں رات گزر جائے ہلدا نہیں، ایک نہیں بکری لی، اچھا ہی کھڑیاں، انہاں زور اس پچھوں اشارہ کیتا لے جاؤ، انہاں کیا ہے مردیاں ضرور نہیں پر جاندیاں نہیں ہوں، مردیاں ضرور نے جاندیاں نہیں، جڑے گلے جناب والی ادھر حضرت حمزہ واپس آئے نا، انہاں ویکھیا چور، انہاں پیچھے دوڑ لائی، پنڈوں لوگ کٹھے کیتے ڈنڈے سوٹے پھڑے تے لے کے جڑے ویلے آئے نا ڈنڈے سوٹے لوگ چوراں نو مارن لگے، میرے آقا اٹھ کے کھڑے ہو گئے، فرمایا کیوں مارن لگے ہو؟ انہاں کہا جی یہ چور نے، فرمایا کی چوری کیتا نے؟ سارے چپ، فرمایا مارو تے جان دے کچھ چوری کیتا ہوگا، ہاں میرے آقا نو اپنے امتی دا ادو بھی اتنا خیال، حضور فرمایا مارنا نہیں، وقت گزریا، میرے آقا نے اعلان نبوت کیتا، وہ چوراں، وہ جڑا بکری چور سی نا، چوری کرن والا وہ سردار ہونا دا، وقت گزرن دے نال عمر ٹلی سمجھ آ گئی، انہوں پتہ لگا کہ مکے وچ سونا آ گیا ہے، وہ جناب والی میرے آقا نے اعلان نبوت فرمایا، جڑے میں نے سرکار نے اعلان نبوت فرمایا، سیرتیاں کتاباں میں چاہندے، او جناب والی بکریاں چران والا میرے آقا دے کول آیا، جی میں سرکار دے سامنے آیا، آقا دا چہرہ ویکھیا تو آندے اے تن میرا، اے چشمہ ہوئے تے میں مرشد ویکھنا، اے رجا ہوں لولو دے موٹ لکھ لکھ چشمہ، ایک کھولا ایک کجا ہوں، اتنا ڈٹھیا ملو صبر نہ آوے، اور کدے ول اے بھیجا ہوں، مرشد دا دیدار اے حضرت باہو منو لکھ کروڑا جا ہوں، جڑے میرے میرے آقا دا چہرہ ویکھیا، ویکھ کے تے پچھے دیوار دے لک گیا، آندا اے تے اوئی سونے، اے تے اوئی ہے، اور جدے کلسی بکریاں چران گئے سا، میرے آقا نے جدو دیوار پچھے سرکار نے لک دیا میں کیا، میرے آقا اٹھے کھڑے ہوئے، سرکار ہولے ہولے ٹورے، میرے آقا نے جا کے دے بازو تو پکڑیا، پکڑ کے سینہ دے نال لایا، آندہ خدا دی قسم ہے، جدو میں کملی والے دے سینہ دے نال لگا، پھر منو نہیں پتا کہ میں فرشاں تے لگا پھرنا یا عرشاں تے لگا پھرنا، میرے آقا نے کلمہ پڑھایا نا، تے اگو آس کے اندر سونیا پہچانیا نہیں دے، تے ان میں ہاتھ جوڑ کے کمانگا، اس جملے تے ضرور بول پویا جائے، تاکہ میں واپس جاواں تے میں کہ میں بول دا چھڑ کے آیا تھا، ہاں جی جملہ صرف نوجوانوں کہہ رہے ہیں، حضور کو صدات پاک اور علماء واسطے نہیں، میرے آقا نے توجہ دے نال تے اگو آندے سونیا لگ دے جی آپ نے پہچانیا نہیں، حضور فرمایا تو پہچان سجان نو چھڑ، اے 10 بکریاں چوری کرنی چھڑنیاں نہیں، چھڑیاں نہیں کہ نہیں چھڑیاں، بکریاں چوری کرنیاں چھڑیاں نہیں کہ نہیں چھڑیاں، وہ جڑا نہیں سی ماندا
جے کملی والے دی نگاہ وچوں او نہیں اتریا تے جڑے من کے بیٹھے نے او کیویں اتر سکتے؟ تو میں سادات پاک دے میں سادات پاک دی قدم بوسی اور تمام مہمانان گرامی علماء کرام تو دوستو سب بزرگاں دا شکریہ ادا کرنا الفاروق ساؤنڈ سسٹم اللہ کریم دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے لیکن صرف آخر تے 10-20 سیکنڈ ہی عرض کرانگا اللہ والیاں دا پیغام سنے تسی صرف جواب دینا ہے اصحاب رسول دے منن والے کون نے اچھی بولنا بھائی اصحاب رسول دے منن والے کون نے آل رسول دے منن والے کون نے اولیاء دے منن والے کون نے ناراض نہ ہونا انہاں چو ایک 10 چھوڑو اس جتنے یہ طبقے نے یہ جماعتاں نے اولیاء دی صحابہ دی آل پاک دی انہاں چو ایک بھی کوئی بے نمازی کٹ دے ایک تو جدو انہاں چو بے نمازی کوئی نہیں سی تے منن والے تے سی انہاں دے لنگر تے سی انہاں دے کھان والے محفلاں دی واری اسی اپنے پنڈال بھردے نے نماز دی واری چٹائیاں روندیاں نے نمازی کتے گئے مسجداں ساڈیاں محفلاں دی واری بھریاں نے لیکن ساڈے چہرے حضور دی سنت تو خالی نے مسجداں پنڈال ساڈے محفلاں نال بھرے نے لیکن ساڈیاں زباناں قرآن دی تلاوت تو خالی نے پنڈال ساڈے محفل نال بھرے نے لیکن ساڈے سینے حضور دی محبت نال خالی ہوندے جا رہے ہیں تو دوستو آؤ نعرے مارن نعرے مروان لنگر کھان لنگر پکان دا نام تقریر کر جان یا تقریر سن لین دا نام حضور دی غلامی نہیں غلامی یہ وے کہ ٹردہ مرید ہوئے تے پلیکھے پیر دے پیندے ہون ٹردہ جی میں حضور پیر سیال لجپال غریب نواز حضور شاہ سلیمان قونسوی رضی اللہ تعالیٰ عنہ وشال ہو گیا نا حضور شمس جہاں شمس العارفین رضی اللہ تعالیٰ آپ جدو تشریف لے گئے تے آپ طلاب تے بیٹھ کے وضو پہ کرن تے تونسا شریف پہ رولا پہ گیا کہ شاہ سلیمان حضور پیر پٹھان وضو کر دیں پہ اندر شہزادیاں نو پتہ لگا تے انہاں دی اکھاں چوں آنسو بھی آ گئے تے لباں تے مسکراہٹ بھی آ گئی آکھیا حضور کیوں مسکرائے ہو فرمایا پیر پٹھان نہیں وہ پیر پٹھان دا غلام مولوی شمس الدین پہ بیٹھ کے وضو کرتا ہے لیکن اپنے پیر دی محبت میں اتنا فنا ہو گیا ہے کہ زمانے نو پتہ ہی پک نہیں پہ لگدا کہ پیر کیڑا ہے تے مرید کیڑا ہے تو پتہ انج لگے جس گلی جس بازار وچوں گزرو غیر بھی انگلی اٹھا کے آکھن کہ او جناب والی حضور دا غلام جا رہا ہے اور جو حکم ہویا مولا علی پاک دے اشعار 2 پڑھ کے اجازت میری تقریر ختم ہو گئی ادائے شاہ رسول ادائے مولا علی ادائے شاہ رسول ہے عطائے مولا علی اور علی کا کام گرتا کو تھام لینا ہے گرائے جس کو مقدر اٹھائے مولا علی گرائے جس کو مقدر اٹھائے اللہ کریم میری اور آپ کی حاضری قبول و منظور فرمائے